अस्सलाम वालेकुम कथुन को जिला बाजावर पर दस्तर खा खार बाजार के मौजूद है माँ चर तस्ता पता था बारान वरी की जड़ई दा और तस्त पता था यखनई पर मौसम के दखल को गर्म खुराकून तजरकी नो खार पर बाजार के नरम दखल को सरा खबर एक होशियारा दे रागरी थी कम को मलाकोना स्पेशली दिलते जैसे मौजूद है मदद शिनो मामा दुकान दे मशहूर कबाबी दे यो कस्म सर वाला लेते सर खबर कुछ कम दिन रागले दे और कबाब खड़ो दो पर रागले गजान गरमोर दो पर रागले अस्सलाम वालेकुम वालेकुम सलाम जरा गले मद तालुक सातम द सलारजो बारा मद का डोक्सा नुम दे सर नुम में अजमल ले जे अजमल से रागले मदल ता दे शिना मामा कबाब पीढ़ मशहूर दे दल रागले माल कबाब मामा मुखरो जड़ायम दा नो जानम रसोले बारा ब मोटरसाइकिल हम ला रागली नो इतनी मडेरा जेता शविदा न अल तक डोक्स अर्जो के बारा डिजत आओ बस यो शानी बारा दे नो और हो ना शिव ना ना गुरु माने शिव दे में बेगाल बारा नो सुन इनका मिस्टे खा यो खुदर जे सुमर कबाब दौड़ते वे यार यो द्रे द्रे पाव दो पाव मु खालो हो मरगिरी डीरू जो दो पाव मिले हो यो मु खालो नूर मु फ्री खा नो सम जवानन दी बहरहाल ज कबाब बे खो खिनो सर तो कबाब मु खक्ती हां वा वाले ने देखो दिन अलावा चे कबाब ता सोखरे यम खुली दी नूर से सोखरे देखने बदी मौसम के बारे में यार मयान तम नेत कले मंगल लखा न बस मयान हम होलियानो कबाब मु खरे मयान मु खरे माखाम ले वड़ुनो बस खो मु खाला हां इने मतलब दारे चे द कोरोना दे खल को द पारम ता कोरोना दे पारम हम लोग ना खाम खा बारान दे बराबर कबाब वागू को ना देखने असर हो मजे होगला मैं देखने असर हो मजे होगला थैंक यू खा कतुन को मंगे सरा योबल मशर वलाल दे खार बाजार मेन चौकी और ये पते से रवान उधर तो पता ना कुछ यार सूरत हाल अस्सलाम वालेकुम बिस्मिल्लाह रहमान वालेकुम सलाम जमानु जुमदीन दे तखार उस दिन के मा अब चौक में दुकान दे पांच खर्चो मा अल्हम्दुलिल्लाह तेज बरस सरकार में की और ये खस्ता जबरदस्त पंची दी और दखल को खिदमत को मा और इंशाल्लाह जमा से दखल को कर दागी की कि तो कोई दो सौ का तो कोई पंजो सौ का गरीब आवाम पर नदी खिदमत को अल्हम्दुलिल्लाह और अल्लाह दे खैर वर दे जमा रोजगार दे वक्त ना शिल दे का रोजगार को मा अब चौक मंद की दुकान दे खैर सा और खबर बराबर कार को इंशाल्लाह उम्मीद पंचे कम देना पेरा की उम्मीद पंचे हो जिस मंगा टेकेदारों से टेकेदार ने खैर टेकेदार दी तो पश्चिम ने रबड़ी दी मुंडा ने रबड़ी टेकेदार देव टेकेदार सम टेकेदार आगे मुंडा दोबारा जोर तकसीम मानी पिंडिश पक कसान दी चले दो जोड़े चले वो जोड़े चले तेरे जोड़े दावा दोबारा कयो सुन ग्रान दी पांचे यार जी मुंडा ने सब पटार से 1900 रुपए बंद जोड़े प्रभु जी तो दर्द से लगे सुन पांचे तो पखे जो दो जोड़े दोनों में जोड़े पहुंच रोजगार اچھا غریباں ہم خلق رجی کھولا دی الحمدللہ ڈیر خیر لگ رہا جی ڈیر خوب اس گزارا سازا دا ہاں ڈیر شو بوئی پنجرا کو 200 روڈے کا 500 روپے دروپے دا ہم کھا کر پیوشی بد بد خورتا نہ گورے نہ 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 دا خود دی وقت رو خا کتن کو خار بازار کے موجود ہو سنگ تا پتہ جڑئی دا باران ہوری گی وہ سمجھ چ کم کے موجود مدل تا باران دے بہرحال منسر زون ولا من نے کو چے مون تا ٹائم را کو دن پختنے کو چے باران چے شروع دے خار بازار تم را سید لے نو سنگ روٹی دی کھڑلا او سشی دیو خور دا ور سر ذکر کئ نما اسلام السلام علیکم وعلیکم السلام زمانم سیراج می دے ډیره مهربانی د شمال ریډو منګ ډیره زیات مننه کو ډیر مشکوری چې زمنګ دا عوامو چې کمی ستون زی دی کمی مسالې دا عوامو ترسی نو ډیره مننه زه خو ترالمه خو کباب می خور دا پېښوري چپ دی کباب دی ډیر مزیدار دی ذایقه لرون کیم دی نو بس انجایم کلو بس بزو کورتا ځان لره علیکم ګری سره ځان لره علیکم ځان لره جوړې را شروع د نو څنګه کور خلکو لپاره شی وښته نو کورته به میسو خام خابې ولزه کچې د باران او د جړې د پاره د کباب یو خپل مزي خا د دې وټولو ولا د سپې سترای نه مطمئن یرا په الحال همنګ مطمئنی ځکه چې دلته خام خاوس منګه مرجر شوه دی مکه خو دوم نه خاص دغه نو وس ای سی سی بم روزي او د خلک تنظیمي های الټ ته نو خام خاغي ډيلي بیس باندې روزي او د کباب او د وټولو وغیرہ د دیو
د سپایي دغه خیل ساتي نورخونه څه صورتحال څومره پیسې ریټ برابر نورخونه خو دلته خو فلحال برابر دي خو مهنګایي ډیره زیاته ده د خلکو د وس نه هر شی وتی دی لہٰذا په کار دي شي حکومت په مهنګایي باندې کنټرول راولي بہتری دپار آواز اچتائی دا وہی آواز حکام بالا ترسائی دا حکام بالا آواز سے گندے عوام ترسائی کردار تب کم نظر گو شمال ریڈیو یو خپل یو سٹیٹس دے دا خپل یو کارکردگی دا سونکہ بابا جول کے مسائل ډیر زیات دی مسائل استان دے بابا جول خاص کر نو دا شمال ریڈیو خزا اور مم کلا کلا او ډیر خپ زړ پوری پروگرامو نمرا وڑیو کمی مسائل مسالی چی دی نو دا اعلی حکام ترسائی او پاغه باندې دا اعلی حکام لم پکا دی شر دی چونکہ دا شمال ریڈیو سی او زیر چې دې ته د عوام مستون ډیر پاسان رسی نه غولم پکا دی چې په دې باندې کویک ایکشن ساڑھے پانچ سو خانو سر چراتی سیر تے وچ جڑا بخاری پیپون راوڑا آ با جڑا ہو ول پیپون او بخاری راوڑ بس دام روا اصل نور بس شوڑی دا خیر اسا بس نور سودا ما دا وڑو بس کباب ماب دی کھوڑا کنا کباب چیر تے دی جو اینا مہنگائی دا آ وا پدی او کے چیر تے روٹی ساڑے کھوڑا لو کھد ورتے کی کنا کھ مہنگائی دے پیسے نشتا والی ورتے لکی جی خوب اس گرانی دے وقت خ شمال ریڈیو ری آ ولی نہ اور وقت دے آ وا خاکتون کو نو دخل کو ملا جلا را دی عمل تصور ہے چی باران دے جڑائی دا او دخل کو گرم و خوراکون تم زلکی کی خلق را غلی دیر گرن گرن نیتے لگی گی پا بازار کی ما شمان را غلی دی او داشان زوانان مشران موجود دی دلتا دا میانی و دکان دے او دیر رشت پی بارا لدی اگا چکم کر کون کے دے داغا سر خبری کو اسلام علیکم پر نمو خیوا زمانم جی جگل لے پا خبر پر سنو وقت نا کاروبار کی زمان جی تقریبا 2005 نا دا کاروبار کو ما او الحمدللہ اول با کم کم روزگار کے دے اس الحمدللہ کا دیر روزگار کی بارانے کے خوبے خلق جی مایان چی کم نا انتہائی دیر خوکی کنا تک یو تر تخنی یو دخنی غزور چی کم نا دیسا ختمی گی تو مایان کم زین راوڑی مایان جمانگ لے دو تی مرگر نا رازی دا وطنی دی که پارمی مایان نا جی دا خوانن پا آل نن سوا پا آل پاکستان کے چی کم نا ٹول پارمی مایان چلی گی کنا او ڈیمانڈ ہم چکم زیادہ تر پارا می مائن وہ سین دونوں وہ دیش انہوں مائن وہ صرف دھوکہ ہی بخبر پہ سین مائن سبا کو وہ گورے نشتے بخبر پہ تو ال پاکستان کے پارا مائن چلی گئی تازہ تازہ رز رز مائن منگل رضی اور الحمد للہ برابر بل بلدا پخلے منگ چکم دا پتے لو کے کو گوڑی نہیں استعمال ہو کنا نو رخل کو صحت خیل ہم سادہ نہ چاہیے بس رس پیسے گاٹو بچپ کے بخبر پہ سپئی سمر خیال سادہ اور تو سپئی میں الحمد للہ مکمل خیال سادہ چاہیے اور تیل ہم روزانہ تازہ تازہ بدلو اور بلدار چی مائن ہم روزانہ تازہ تازہ رہو کا نا ٹش پیپر میں استعمال ہو تلیا نہیں استعمال ہو رہا بجائے ٹش پیپر استعمال ہو بلدار چی منگ صابن نہیں استعمال ہو کا نا صابن بجائے بنے منگ شیمپو استعمال ہو منگو لگے ڈسپوز بل طریقہ کار دے سکا چی دار تو ہے چی دکم علاقے نا خلق رزیز گاگ مستقل گاگ دکھنا بس سو گرال دکان نا جی منگلا کو لگا ٹول باجاول چکے میں یہ رہے تھے مرگر نا دمنڈن ہم کسان نا جی دته مرګر نن بزاتې خو الحمدلله زما خو خلق راځي د نا وګی نه د مامون دره ټول باجول چې کومه ایری ټول خلق راځي لکه دا غل ځلې نن پکې خلق راځي او د باجول خپل کسان زیات تر راځي کنه نرخ نر څنګه دی نر جی ریټ څنګه لري گزاره کی ریټ خو کړی الحمدلله برابر خو نن سبا مې ګاین ډیر زیات سیوا دی کنه نو موږ به چکم تیل تیل ټیم راوړو دا ماته 2500 میراوی ته میلاوي دو هغه ماته نن سبا تقریبا 4000 روپۍ میلاوي کنه مسالہ چکم دے 200 روپے کلو میں میلا ہوئے گا ہم نے 500 روپے کلو میلا ہوئے گی جیسے چکم دے دا روٹو والا تزان نہ مسالہ دا کو پرس کا ریٹ کا وزن کم کلے دے مجبوری نے کم کلے دے کنا تے چاغو لزان نہ پیدا نہ کے 3000 بغو بورے راڑو سے 5000 خرسی روٹے ہوٹی دا لگا میلا ہوئے ہو لگا کو غریباں نہ مجبوری دا مجبوری نے دا لگا غلط پیدا نہیں چتا ول کر پکار کنا کاغو تم دا مسالہ دا ورشه بس یو بور بابا باندې درته گراندی چرغان گراندی چرغان مال پخپله په 400 راکې یقین په خدای او کسی پخپله باندې اکثر 500 450 480 400 کی روپے کمن الله چې باغ باندې بیرته غړ سو زم یار دې دا وامه ته کم اس کم ریلیف میرا یک پیدا ورته ملاوی کنا خا داسې د مین چې گندې د لشی او بازی گټې گنې لشی تاسو وګورئ چې په مرګ کې لشن خته دا دلې
हाँ जी बिल्कुल लागले रे मारे कलेक्शन करे दा मख पर टिप्स आगा तवर को आगा तो वो चनोने और को मंगो दा और सवाल आगा पखले क्यों मंडी बस सर के लग दा और सवर को जीव बस अल्लाह मुकम्मल अजा रे खगतुन गुमंगा सरा बिरयानी वाला वलाल दे औदा जिल्ला बजवल सर खारखार बाजार की दडेर वखन द बिरयानी कारोबार करे दन पुख्तन को चर नन सूरत हाल ओकलन च बारान शोते प बजवल के नो खलक रजी बिरयानी खुरी कना कैमरा गले दे पगा के अस्सलाम वालेकुम खनामा ओके वालेकुम सलाम जी उमर उमर खबर खा उमर अनु संग जमा खबर ओकला गाका शान तर रवान दे बिरयानी खुखे खर दलता गा खुजे सूर मौसम याखि बारान दे सर गाक देर राजी लग خنون دسم رو برینی تیار کړی و نن خو جه دویم پتیلا لا شروع اوس کم زینه خلق راځي دلته لره زینه راځي نات کلی ناراضی مونډا ناراضی لره زینه لکه راځي خدا برینی د خاص خلق خو خو وی سټډنټ پکې خامخا شامل وی شرط نو سترو کې پاتې شي طالب علم ناراضی تا سټډنټ ډیر راځي زمونږ سره سټډنټس چې کم دي کنه دا ډیر راځي لګا ریټ څنګه تاسو چلوي ریٹ خو جی بس سادہ پلیٹ 50 تھے اور چکن والا 70 تھے عام ریٹ دس لگا دمرا ارزان دے لگا دس ہم نہیں ملے گی بازار کے دس خوراک خبر یہ نہیں کس سے استعمال ہوئی تھا سرگو ہے بریانی کے جی بس دغه مثالی کراچی ناراضی دل کله کنه ملاوی خدا بریانی ځان له مثالی دی ځان له مثالی دا د سیام بازار کې نه ملاوی خدا سي مستقل گاشتر چې هغه بریانی دومره خوخه چې روزانه ناراضی ډیر دی دومره شه ډیر لری ناراضی لکه مونډانه ډیر کسان ناراضی نات کوي ناراضی لری ځینې مستقل چې ختم شي لکه بیا رنګ کوي مونږ له تیار کوي اوس ک نیم نو هغه غواړي لکه ډیره مهرباني شکریا خاکتون کو نمنګ سره ډیر محترم ملګری شو خار بازار مین چوک ولاړو نریل نری باران دی ما شمار امره چټی شو سکول نا او غنه غنه بازار کې لګیدل کیږي واګه خوړه خل خوري نګور چې د سروټیو خل لوکنا السلام علیکم وعلیکم السلام ورحمت الله وبرکاته استاد ډیر مننه چونګه باران ورځ او د باجول د سیمې خو کباب ډیر مشهور دی د باجول کباب ډیر خوګم دی سایل سے پتا سی کل موضوع خبرو کړو خبر هده د منستیا غا کوم چې ور راشي دی اوس ما س کباب خوري دا غې نه پز د باجول خلک ډیر خوګ کباب خوري خو د کباب ولم په کار دی چې غا کباب خو معیاري غو خوالي او ډل به زین استعمالي پاک ډل استعمالي زکه دې صحت خیر مو ساتي او باجول نه کباب ډیر خوب مینه خوري نو کباب او دل څوک ملمانی موږ د سایل سے ملمانی چینل ملمانی هغه ټول تار کله او چې غیر راشي موږ س کباب خوري بازار کې ورل صورت حال څنګه دی اسه رویتی دل ته غنه می خلک مرضی دا کری ور خلک راضی ته خپل ما په غل لوټه خوړی نن سمره غنه وا بایو کې انډه غنه و جی خلک راغلی و او ډیر کړه کباب کړه ته شامل نن ما څه خپل ملمانو استادانو او ملمانه کلم کباب نه بوتل مام سره سلیکټ چا وکړه نو کباب نن ډیرو بازار کې رش ډیرو ماشاءالله او چون کې اوس امن دی نو ډیره خبر ده چې بازار نور خپل شي دلته خدای امن راولي چې دلته هر سیمه کې خوراک کوي او هر ځای کې خواړه خوراي مخه به چیکن بیلنس نو کړه چې موږ مرشیو نو خلک وځرل ته چیکن کیږي بغیر څومره مطمئنی نو دا خو دا چې حکومت کلا قانون راشي نو قانون څخه مخه تبدیلی راځي چینج راځي خو دا په قانوني وزن کیږي نظمی او موسنه کې انفرادي امور کې الله پاک ډیر زور کوي د اسلام اول نه جامه دا چې تاسو منځ قائم کوي او تاسو خوراک حلال خوري پاک خوري نو چونکی دا قرآن حکم پرز دی موږ مسلمانان یو شکر دی الحمدلله نو موږ دا چې ټول ته خوراک کو چې خپل د اسلام اول پیژني خپل نظم پیژني او د اسلام نظم دا دی چې موږ به حلال او پاک شي خورو خدم باران موسم سمره وخت باران موسم باران د الله رحمت دی او رحمت چې خپل رحم وری ګډر خون کوي هر وخت خون کوي خو کله چې زحمت چې نامن ته واړو الله دې خپل خل خو باران کی زمیدار او کمرونو چې غنم نه کوي الله دې لګورای ورکی چې غنمو کرلی شي او الله دې په خیر ورسي شمال ډیو ولې سره دوه خبرو کا مشه د قام आवाज سوال دی انتظامیت انتظامی پیغام یې عوام ته ساحل صاحب تاسو همیشه د باجوړ خو خیر خواسته تاسو د باجوړ زمينه ده تاسو د باجوړ غږ هر وخت سوله د هر چا आवाज هم سوله او موږ تاسو ته تلور سره سره تاسو شمال لډو باندې د باجوړ غږ به هر قانون ته هر واک ته هر واک لاسي ته ورسو ان شاء الله ډیر مننه خکتون کو نو خر بازار کې موجود یو ډیر رشته چونکہ باران مریگی زنے خلق سر صادری دی زن سر چتری دی زنے بغیر صادر و چتر بازار کی آغا سر او دے سر لزی تاسو خلق تا صورت مورد بہرحال خار بازار رویتی انداز دے کہ باران وی کہ جاکڑ وی کہ سلی وی کہ گلی وی خلق بیام راجی یو دا چخ پل کرو برونو کہ خاصم خلق راجی اسپیشلی باران بو موسم کے خو خام خلق راجی زکہ چہ خلق
خو چیزونو خړلو تزړه کیږي نو مسره یو ملګری ولاړ لې یا بازار کاروبار هم کوي بیا مننه کوم چې مل ټایم راکو السلام علیکم نام مو وعلیکم السلام زمانو شاهد خان دې ستاسو ډېر مننه ډېر شکریا چې تاسو په اروه کې د خپل قوم خبره شکم دې دنیا ته خیر ډېر مننه تاسو ښه جړې دا باران دې او بازار کې سره کول چې راوته وي د خپل دکان اوس خو مونږه مانځه تر وته او چې خو شاشه کومه ده ملګری روان دي هغه د پاره چې کومه ده صدا کباب لراغلی د ګرم کباب سره بندوبست ملکل دي نو هغه راځي دلته ګرم خوراکون ته پر ملګری راځي به تاسو پروګرام شټ کوو خد ارزي چې کوم ده کباب مشهور یو چپل کباب تخبی یو د شانت په خور کې او دنیا په جوړ څنګه کباب ګډیر مخ په ترقی باندې روان دي با جوړ که خو زمنګ چې کوم مشهور کباب دی هغه شینو کباب دی دا غوي سره وشه کوم لري دا خاطه صابر کباب دی دا شنور دا چې کباب چې کوم دی هغه چپل کباب د تخبی ول دي نو ډیر مشهور هک شینو کباب دی دا نور مس مخ په وړاند روان دي کباب خ جوړی دا نور زی په نسبت باندې دا تخبی د جلیل کباب دی په خور چې کوم تور کباب دی دا غوي په نسبت دیم چې کوم دی خدي خلک ول لري ناراضي خدای دا صحت ماهرین وای شه دا صحت خسي هات راس چې کوم دی هغه صفائی کې دی په سترای کې دی نو زمنګ د ضلع په یو چې کوم خلک خوراکونه پخې یا وټلې دي ار صفائی خل ساتي سایل خان صاحب زما په خیال سره چې د نورو علاقو په نسبت د خاریو په نسبت باندې په باجوړ کې چې کوم د صفائی ډیره ده کم د خار چې په دې کې مو ونات کله د کوم قرونه چیر پاکه صفائی نه پړې دي خو د ته خواسته صفائی نصیب مان دي چې خلکو باندې په ځان د پر خو خي غره د نورو عوام لپاره خو خي صفائی دې دیم خیال ساتي او صفائی په خار کې ډیره ماشاالله د وټلو د غلک گزاره کوي حال خلک نالاند چې رګرانی ده او خو هغه د سړی څخه خص سره د کیږي بیا هم او ګرانی ده نو دې حواله سره مې دوه خبرې وکړې چې را هغه مخ کې چې کوم نرخونه ان کباب په 100 روپے ملاویدل یا په 150 خوراک په وړلو کې کاو اوس په نرخ کې څومره پر راغلي دی تیرې رخ په نسبت سره سایل خان ګرانی خو راغلي ده څنګه چې تاسو ذکر وکړو د وړو قیمت چې کوم د سیوا شوی نه دغه سره د روټۍ قیمت مخامخ 100 روپے 100 روپے خو زیاده لیدې نور چې کوم د کباب کې مخامخ وړي لګي ډل لګي دغه چې کوم نور لوازماتي ناغې ټول رن شوی نو څه لږ اثر خوشته دی خو بیا هم خلک چې کوم دی پټکۍ ملګری چې کوم دی راځي خو ګرم خوراکونه واخ خوراکونه په بازار کې کوي نو الله دې وکړي چې ارزانی راشي او د خلکو د چې کوم دی بیا غشانه ماحول جوړ شي او ارزانی راشي خره بجوړ یو خپل رویتي انداز دی د خار بازار ما څنګه ذکر وکړو کو ارس قسم موسم دلته ډیر شخنن نن ډیر زیات راشته خو څه کې دی زما په خپل چې کوم دی خلک د کورونا او دغه بازونه کې پته نه لګي ځزان لچو ساده سره وته بازار ته نورس ډیر سیوا دی او په هر هوټل باندې رسې وا دی نو د بجوړ کولم دا د بجوړ چې کوم دی خلک ډیر د غریب مینې په خوراکونو باندې نو نن خو زیات چې کوم دی زین په هوټل باندې ډیر رش دی نور ځکه ګرم دغه چې کوم دی ځان د فرق لی یخنی ډیر شوی د باران چې کوم دی د درې څلور ورځې وغځي دی نور دغه ورځې خلک چې کوم دی زیات راغلي دي بازار کې ډیر رش دی بل چې کوم دی سټډنټان وروتل سکولونه چټی شو نو دغه ورځې بازار کې ډیر ګرم ګرمي ده ډیر خوان کوي بازار ښه شمال ریډیو ری شمال ریډیو خو ډیر ورو څومره مطمئن دی دې ریډیو نه چې دا د خلکو اواز یعنی دامو خلکو اواز چې چار صحیح میډیا ته نکیږي انتظامیه ته نکیږي الا چرواکو ته نکیږي مینې ته نکیږي ایم پی ای ته نکیږي نو دې ریډیو نه به تاسو خبر یې چې را د خلکو د یو عوام کس دی ذمہ دار مسله دی مزدور مسله دی او تاجر مسله ډیر پسنه سره مخ کیږي ستاسو د ریډیو خو زه ډېره مننه کوم نو ریډیو نم داسې ډېرو خدا علاقه ریډیو دی او هر ځای ته چې کومه دی د چا رسد نه کیږي د موبایل یا چې کومه دی سوشل میډیا د هغه رسد ځای په ځای نه کیږي خو ریډیو او داسې ذریعہ د هغه سره چې هغه ټول خلک اوري څومره باجوړ کې چې د باجوړ نه بار خلک اوري نو ستاسو د ریډیو خو ډېره مننه ځکه کوم چې په ارمد کې کاغه په تجار په سایډ کاغه د ایجوکیشن په سایډ کاغه د ذمہ‌دار په سایډ نو ډېر کار کوي زه په خپل خو ډېر اپریشیټ کوم خاص کر به تاسو چې کوم پروګرامونه دي هغه ډېر اپریشیټ کوم ډېر مننه تاسو ثانکیو مهرباني